اج دی دنیا دے وچ محبت دا مفہوم بدلتا ویندا ہے۔ اے خود غرضی، مفاد پرستی تے وقتی جذبات بدل چکی ہے۔ سچی محبت صرف او ہوندی ہے جیڑی ہر حال دے وچ قائم رہے، ہر آزمائش دے وچ مضبوط ہوے تے دل نال محسوس کیتی ونجے، نہ کہ صرف زبان دے نال اظہار کیتا ونجے۔ صاحبان فکر و نظر محبت دا اصل حسن اسے چے کہ اس نو بے غرض رکھیا ونجے، اس نو عزت دیتی ونجے تے اس دی اصل پاکیزگی نو برقرار رکھیا ونجے، کیونکہ محبت ہی او واحد جذبہ ہے جو دنیا نو خوبصورت بنا سکدا ہے تے انسان نو حقیقی خوشی عطا کر سکدا ہے۔ صاحبان فکر و نظر یاد رکھے، ایک بلند و بالا ذات جو تمام عیباں تو پاک ہے، تمام نقوص تو پاک ہے، ہر کمزوری تو بے نیاز ہے، ایسی ذات دے نال یعنی اللہ تبارک و تعالی دے نال محبت کرنا بظاہراً آسان معلوم ہوندا ہے، لیکن اس تو زیادہ مشکل گلے ہے کہ انسان اپنے جیسے لوگاں دے نال محبت کرے جو تمام نقصاں دے وچ، تمام کمزوریاں دے وچ مبتلا ہیں۔ صاحبان فکر و نظر، گفتگو کرن دی خاطر میں جس عنوان دا انتخاب کیتا ہے وہ ہے محبت۔ اس عنوان دے تحت چند معروضات میں تواڈی خدمت وچ عرض کرنا چاہنا۔ امام علی مقام علی امیر المومنین علیہ السلام نے ارشاد فرمایا کہ اپنی باطنی محبت دی حفاظت کرو، کیونکہ یہ نماز تے روزے تو افضل عبادت ہے، انتہائی قابل غور فرمان ہے۔ امام علی مقام علی امیر المومنین علیہ السلام دا صاحبان سید الساجدین امام زین العابدین علیہ السلام نے اپنی مناجات دے وچ ایک مقام تے ارشاد فرمایا اے پروردگار میں نو توفیق عطا فرما کہ میں مومنین دی محبت نو اپنے دل وچ انہاں دی غیر موجودگی دے وچ بھی زندہ رکھاں۔ صاحبان محبت ایک ایسا جذبہ ہے جو زندگی نو خوبصورت بنائندا ہے، دلاں نو جڑیندا ہے تے روح نو سکون بخشیندا ہے۔ محبت ایک ایسی قوت ہے جو ہر رشتے دی بنیاد بندی ہے، چاہے وہ والدین دی شفقت ہوئے، دوستاں دی چاہت ہوئے یا محبوب دی الفت ہوئے۔ محبت صرف لفظ نہیں ہے بلکہ اے احساسات دا نا ہے، اے او روشنی ہے جو اندھیرے دے وچ امید پیدا کریندی ہے، اے او سکون ہے جو تمام بے چینیاں نو مٹا چھڑیندا ہے، اے او جذبہ ہے جو ہر شے قربان کر کے بھی خوشی دیندا ہے۔ صاحبان سچی محبت صبر، قربانی تے خلوص دے لباس نال آراستہ ہوندی ہے۔ محبت دی ساریاں تو خوبصورت مثال قدرت سانو دتی، سورج دی روشنی، چند دی چاندنی، پھلاں دی مہک، بارش دے قطرے، اے سارے قدرت دے محبت بھرے تحفے ہیں۔ انجے ماں دی محبت جو بے لوث ہوندی ہے تے دنیا دی ساریاں تو پاکیزہ محبت ہے، لیکن اج دی دنیا دے وچ محبت دا مفہوم بدلتا ویندا ہے۔ اے خود غرضی، مفاد پرستی تے وقتی جذبات بدل چکی ہے۔ سچی محبت صرف او ہوندی ہے جیڑی ہر حال دے وچ قائم رہے، ہر آزمائش دے وچ مضبوط ہوے تے دل نال محسوس کیتی ونجے، نہ کہ صرف زبان دے نال اظہار کیتا ونجے۔ صاحبان فکر و نظر محبت دا اصل حسن اسے چے کہ اس نو بے غرض رکھیا ونجے، اس نو عزت دیتی ونجے تے اس دی اصل پاکیزگی نو برقرار رکھیا ونجے، کیونکہ محبت ہی او واحد جذبہ ہے جو دنیا نو خوبصورت بنا سکدا ہے تے انسان نو حقیقی خوشی عطا کر سکدا ہے۔ صاحبان فکر و نظر یاد رکھے، ایک بلند و بالا ذات جو تمام عیباں تو پاک ہے، تمام نقوص تو پاک ہے، ہر کمزوری تو بے نیاز ہے، ایسی ذات دے نال یعنی اللہ تبارک و تعالی دے نال محبت کرنا بظاہراً آسان معلوم ہوندا ہے، لیکن اس تو زیادہ مشکل گلے ہے کہ انسان اپنے جیسے لوگاں دے نال محبت کرے جو تمام نقصاں دے وچ، تمام
تمام کمزوریاں دے وچ مبتلا ہیں۔ یاد رکھو صاحبان فکر و نظر، انسان صرف اسے نو جان سکدا ہے جس دے نال محبت کرن تے قدرت رکھیندا ہوئے۔ محبت دے بغیر کدی معرفت حاصل نہیں ہو سکتی۔ صاحبان فکر و نظر، اگر انسان رب تعالیٰ دے نال محبت کرنا چاہندا ہے تو اس کو پہلے چاہیدا ہے کہ وہ رب تعالیٰ دی خلقت دے نال محبت کرے، یعنی انسانہ دے نال محبت کرے، تا وہ اس قابل ہو سی کہ وہ حقیقی معنی دے وچ رب تعالیٰ دے نال محبت کر سکسی تے رب تعالیٰ دی معرفت حاصل کر سکسی۔